من الشيطان الرجيم ولما جاءهم رسول من عند الله مصدق لما معهم نبذ فريق من الذين أوتوا الكتاب كتاب الله وراء ظهورهم كأنهم لا يعلمون اور ہر کل چرائے دیتا رسول طرف دا اللہ تعالیٰ نا تصدیق ان کی رضائے کتابوں شددی سردین نو غرضو اور ڈلے دائے کسان ناچ ورکڑش ورطا کتاب دا اللہ درادی رسو دشاگانو خبلنا شول دی گویا کی پیس نپوئی دوے میں سر صورت شروع دی کاولنے باب دے پدی کی دا منکرین و دا رسالت یہود و نصارا دنہ شبہات و جوابات پدی سکی گیدل پدی اول باب کے اول دا پنزو اعتراضون جوابون پائے کے اول ذکر کے دا جبریل علیہ السلام متعلق اغیر استاسو قرآن دا وحی چونکہ جبریل راوڑے دا آغا زمین دشمن دے من دا خبر نہ مانو دائے جوابونو شو تفسیرا اول شان جبریل بیان کشاغائے دا اللہ پامر سر روڑی دویم شان قرآن بیان کش پائے کی صفتوں نے کمال دی دریموے دے تا آیات بینات ہوئی ہاں دریمویل دلیل دشمنی دا جبریل و میکائل سبب دا دشمنی دا اللہ و دا ملائک و دا رسولان دے سلورم ویدہ کفر دے پنزم قرآن کریم آیات بینات دی دے مقابلم کفر کون کے دے فاسق بیا فرمائل دا اعتراض کون کی دی بے لوز خلق ہر لوز دی برباد کرے دی بے اعتراض وانے سے اعتبار بلکہ بھی ایمان نہیں دائر چرے دے عنوان ہم دے زجر اور متعلق دے داغ اعتراض کون کو سرا عدب دے بادشاہ چی دشمنی دے جبریل گئی ذکر وہ آتی فراور ہے اور حاصل دارے چی دشمنی دے جبریل سبب اگر دے ددید غٹ کو فرد پارا چی آخری رسول نے انکار شروع کو گیارہویں مختصر نزدی سردار ہے دی عہود دا اللہ تعالیٰ کری اس کی آیت کی ہوئی آواز عہود نہ بلکہ ذری آخری نبی مبارکی دریب کتابوں کے آحد اور تصدیق موجود ہو بھی آغا ہم مات کرے رسول اگر کل تنہ کہہ رہا تو سیاق سباق نمالمی چھ مراد تیخیر رسول لے من عند اللہ کی لئے الزام دے پری چھ رسول بالکل رشتی دے عظمت دے سکے چھ اللہ را لے گلے دیتا تفخیم ذاتی ہوئی اور مصدق دے زمان معاکم دیتا تفخیم علمی ہوئی رسول النفس کی دا تفخیم ذاتی دے من عند اللہ کی تفخیم اضافی دے مصدقون کی تفخیم علمی دے تفخیم علی کی عظمت و بیوالی تا تم راضی مشان نبی دی طرح ہے اور مصدقون کی اشارہ شذری پر کتابوں کی داغ ذکر ہوتا آہد داغ تیسو کر نبذ فریق من الذین اوتوا الکتاب نبذ معنی پرون تیرشوان
فریق ان کی اشارہ دا چې بعض اهل کتابوں کی ایمان راوړی کا دای بدی نه وایو لکه عبداللہ ابن السلام رضی اللہ عنہ من الذین اوتوا الکتاب سیوطی خان کی لکلی چې اوتوا الکتاب عام مستعملی کی داشا پپارکی چې پدی کتابیانو کې ناکار خلق دی ناکار مجان زم پدے کی ذکر کی آتینا چھ ذکر شی آتینا ہم الکتاب اقد مدح پدے کے استعمالی بیاوت الکتاب کی ذدی علماء مدرسین مرادو بیعملہ یوت الکتاب نمراد طول کتابیان دائے کولے چمون دا اللہ پا کتاب خلق کی و حالدارے چھ دروغ وے ناکار خلق سیو غرض الکتاب اللہ دا مفعول بھی دپار دنا بزا دا اللہ کتاب شاتا غرض اضافت کی بیا تعظیم دے وڑو کی کتاب نہ دے بلکہ کتاب اللہ دیگر مفسرین دو قول دی اول دار کتاب اللہ نے مراد دے قرآن دویم دار چ مراد دے تورات اصح دار چ مستنے خبر ادا خپل تورات شادو غرضو دیر بعد دلیل دی اول دا نبس پاغے کے استعمالی یوشے مخ کے ستا سرئی ستا بجیب کی ستا قبضہ کی او بیائے گزار کی دا نفرت فوجہ گزاری تم گزار دے وجہ گزار نسوار والا جیب کی ڈبے سرپروس کی اور گزاری کی تو کی درست ہے نبس ویلے مانا کتاب دی سراؤ تورات لیکن آگاہ شاہتا ہوا تو قرآن کو مقیدی سر نہ ہوتا دویم فریقون لفظ دلالت کی پہ انکار دبا دے ذکر قرآن نے خطول انکار کرو اور دخپل کتاب نے تورات نباز ہو کو رکھا اور پدیبہ نے اعتراض ہو تورات خودی شاہتا نے غرضولے تورات خودری پا مدرسوں کیوں مدرسوں کیوں لفتے درس و تدریس کا وہ سب پورے گئی اگر چی اسی تورات محرفہ جو کرے ددی یو جواب خدا رے شدی قرآن اصل کے پرے ہو داغی نے انکار کرے اور قرآن و تورات کو ایمانیات کی یو کر تو قرآن نے انکار دا سرے لے کہ دخبل کتاب نے انکار التزامن اور دویم جواب دے امام شعبی دائے اڑے ہوئے تابعی تیرشے 300 صحابہ سرے ملاقات شو دعوی قول دے چھ کتاب دی لولی لیکن عمل پہ نہ کہیں نبستوی عمل پر خودل سفیان ابن عیینہ قرطبی ابو حیان نقل لاوڑے وَيَنَدْرَجُوهُ فِي الْحَرِيرِ وَالدِّيبَاجِ وَحَلَّهُ بِالذَّهَبِ وَالْفِضَّةِ اگر چیری اخبل کتاب پر ریخموں کے انغفتل ہے پسرو ذرو بسپین ذرو سر خیس تکڑے ڈبی والا جو اکڑی گئے لیکن لم يحلوا حلاله ولم يحرموا حرامه فذلك والنبذ دی زئی کتاب حلال تو حلال نہ ہوئی حرام تو حرام نہ ہوئی بلکہ برکس گئی عمل بپری خود کرنا نو تیت ہوئی غرضول نو ترک العمل اصل کی غرضول کتاب دی لیکن دی امت سے قرآن شاد و غرضو سمانا ختمون حقی ثوابون گنی بکی وعمل بپری خود لے چلتے غرض ورا ظہورم دا کنایا دا دڑیر اعراض کولونا
تشبیر دا شاہ سرا چی اسی درا شاہ طرف تو غرزین شاہ جو غرزین بیاو تا قتلے نہیں شکا علا وہ تگوری چی سٹ و تکوب کی سٹ کوب کی فریق شاہ چی دا اللہ دا کتاب نمخڑول سبب دے دپار دا تنزل ادبار ہوتا ہے سوک چی دا اللہ کتاب دا شاکی مخیطنی شکلے دا مثال دا سے لگا پشاش روائے سٹما سے سرکوزے دا ورا لفظ استعمالی خلف بعیدہ کی خلف کو نفس سے شاطوی کنا خلف زورم شاتا او ورا من دیر شاتا دیر اورتا پختو کی دیر اورتا کنایت دیر بعد دیران دیر روستا حدیث شفاعت کی راضی ابراہیم علیہ السلام تبوی یا ابراہیم تو خدا اللہ دوست ہیں خلیل کنا تو ہم دا پار سفارشو کا کنا اگر تو خود دوستوں کو میں ورا شکر لرنا فاد سوکت لے شیرتا فاد اجازت نیشتا مالک میں ورا کانم لا یعلمون دام تقبیح ذی بن نوزوان نے ادا بطور تشبیہ کا کان تشبیہ پارا جی کا دا اگر سے عالمان خلق دی پارمانوں کے واسطے ثبوت الکتاب ارکل جدی عمل پر خودن ودیشول پشانت دب علمو سوارو مشبہین بغیر العلماء عبارت ذل کتاب نشول دی پشانت دے چیزی دا سراڑو کتاب نبی جنیم یا نبی جنی چیزا نبی رشتی ندہم آیت دلیل پدے کم عالم چا عمل پریدی بقبل علم مانے دے مشابیشی دا امیانو سرا دتا امی مولا آئے دا امی مولا دتا مقصد دا علم سی عمل کوئی دا خباسات پدی پیداش ول دید زان نے تیرازی میں شروع کرن نو رفتہ رفتہ دے مقام دور سے دل کر وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانُ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ اور تعبیر شدید آسی سے لستبہ شیطانانو اور زمانہ دباد شہر سلیمان علیہ السلام کی اور کفر نو کرے سلیمان علیہ السلام لیکن شیطانانو کفر کاؤ چھ خود لے خلق دجادو دیات کی بل زجر دبیا اور ذکر دا خواست دبی یو بے خواست سے اللہ کتاب شاہ تغرزول عمل پر خوضل نبل خباست سش پناکارا علم پسی اتباع کول ولی ظاہر کی واتبعو عاطفہ راوڑے وہ عاطفہ دے عطف دے بنابا زبان آپ آئی کتاب اللہ شاہ تغرزول دیخوا پسی علم جادو منترو پسی روان شول دعوت دلیلی پریبان ہے وسم کم خلقو چیز اللہ کتاب شاعت غرزولی علم دین شاعت غرزول تو دانے نتیجہ دارا چی پناکار علم پسیشی قرآن سنت شاعت غرزو منطقون و فلسفوں کی کمال حاصل ہو یا نور تخصصات حاصل ہے یا انگریزی علم پسیشول کتاب سنت شاہ تو غزی پناکار علم بس روان دا نتیجہ دا مخکنی اراز نو دارنگ منگویلوس دا جواب بئی دا دویم شبہے دویم اعتراض دا یہود و پبارد سلیمان علیہ السلام کی دعو جو قرآن کریم کی نبی صلی اللہ علیہ وسلم سلیمان علیہ السلام دا انبیاء و سلسلہ کی ذکر کرے گا سدان نبی ادیم نبی و رسول
دیوے مڑ سلیمان کو ساحر ہو دے کو جادوگر ہو بادشاہی دا بجادو بانے چلے دا پیرانے بجادو بانے مسخر کرو دا سنگ سڑے دے قراغت نبی ہوئی جادوگر تو دے پیغمبر ہوئی خود دے ہم پیغمبر نہ دے گا پتہ لگے بل اعتراض دری الزامی غنطہ دیئے کہ سلیمان نبی شی لیکن تچی سنگوائے نبی ہو بیا ٹھیک دا بیا سحر تولے نارواوے اگر سلیمان نبی ہو سحر کونو سحر ہم معلوم شی خیلم دے کر اتوائے چھ سحر کفر دے معلومی چھ دا نبی نہیں والے دا نبی علم تکور کفر وائے نشبہ ہے اصل پدوارو جہاد سر جوڑو لا سلیمان بیا نبی گنے یانا کنے گنے ساحر انتو لے ود نبی وائے ادائی اصولی اعتراض دری اکلت تنو ود نبی وائے نو بیا فاغ سیر کاؤ دور بسیر افترائی جوڑا کر نو سیر کو بیا جائز سے جد نبی علم دے تو آگے تا کفر وائے نو بیا تب کفر کی وائے دنے شبہ جو طریقی وصم پا معاہدین والی دخل کو زگدی اور نیک سڑے راوالی مثال سے لگا شیخ الاسلام ابن تیمیہ رحمہ اللہ اور مرگر ابن قیم رحمہ اللہ دیوی گردا ناکار خلق مجسمہ کافر حلال الدم تاسو تعریف کوئے چدا خسڑی خولما تیرشید تا سناکار ہے پتہ لگے تک سناکار ہے یا ہندوستان پاکستان کے لیے تاسو تعریف کوئے دشاہ اسماعیل شہید اور ہاتھ دارے جاہو وابی انہوں پتہ لگے چتا تو وابیان ہے وہ گو روی تک طرز بانے کے لئے اعتراض شروع نیک سڑے بدنام کی بدرو ہو کلدی اور بدعت یو شرک جو کڑی وہ کتاب کی لکھلی اور نسبت کی مثلا امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ تھا شکر امام ابو حنیفہ مذہب داؤ کہ نظر دے غیر اللہ جائز دے وہی ملا جیون سالی کری گا تفسیرات احمدی کے کلدی دا مذہب داؤ چھ پوجرت سر زنا جائز دے دا مذہب دا ہو چکتا قرآن پر دم وغیرہ وغیرہ سر نکل جائز دی اور اس طرح کو خلا جائے امام سے مذہب دارے سے دعا پر سنت پسی پر چمہ جائز دا اتاس نہ مانے اتاس کو برا وابیان نے پتہ لگا وہ جدی امام سے خبر ہوئی نہ مذہب بھی نہ مانے اس خات نہ مانے دا خود امام سے مذہب لے کر جواب دارے ولی اور پسی درو گئے کم وقتو آخر سڑے ہو امامو درو ور پسی تاسو جوکڑی اور تو درو بنسبت گئے سلیمان علیہ السلام پسی درو ہوئے داری یہودو بدنام کرے چدے ساحر دری شبہات و امثال فار زمانے کے موجود ہے قرآن ہر زمانے کے پکاری ددی شبہ وجہ استوا دیول سلیمان السلام تو سیر نسبت کرے دائے سبب دا سلیمان السلام وقت کی دسیر چرچڑی رضیات شوا شیطانانی انسی و شیطانانی جنی ای و قسم عملیات کول اور سیر آغا دا مصر ناصل کی راغلو اور زوڑ علم دکر سلیمان علیہ السلام تا پتہ ہوئی کہ زمان پا ملک خلق شیاطین دا جادو کارو نہ کی پابندیوں لگولا پولیس تے واسے دا شیطانانومی سے قید تے واشوے بند تے واشوے مقرنین فی الاسفاد یہ تڑل اتکڑوں کیوں تڑل اور دا سیر دا کتابوں نے راوالے تو لاغون کے ضبط کے اروڑ ہے دلتا زمان پا خاص کمرہ کے خخ کے جسو کی روباشی نہ
بس سیر ختم شو چرچب بند شو دلیل دی چې حق خلیفہ شي کنه اغل پکاری چې په عمل کې شیطانی علمونه ختم کی شیطانی مولیان 19 او جیلون دیواجی مرزان قادیانان شیگان وغیرہ دای کتابونه ضبط کی سلیمان علیہ السلام وقت تیر شاہ وفات شو وفات شو شیطانانو اس لار اموندلا خلق دو ککل چرچے شروع کرا چور سلیمان بادشاہی تولا پا جادو چلے دا جادو دیر خیلم دے سنگے ویراشے چی ثبوت دا پیش کو کرا دغزے اوکنے کمرل سلیمان علیہ السلامی چی اوکنستنو واقعید سیر کتابون بار رو دل کر خلقو کی وسطائے پیدا کر چی واقعی سیر خیلم دے طولو بسان یہود و سیر شوروں کو تورات شاتا و غزہ حال داوے چدائے سلیمان علیہ السلام علیہ لوے افتراج وکڑے وا اولا کو سیر بانے پابندی لگو لے دائے پا کتابوں ادی الٹا غ گناہگار کا حال داوے چاہ نبی دے سیر کفر دے اور انبیاء علیہ السلام کی مویلو پاک دی بالخصوص دو کفر نو بالکل معصوم نہیں کا پر رد نصرانیت کے شیخ رحمت اللہ ہندی یہ کتاب نکلے اظہار الحق سو کتاب دے بات کی خاص دا نصرانیت پرد کی کتاب نے پکار لیکن دیو کہ نصرانیت تو چرچہ شروع کرے نائے گلی گلی جو مخکنوں یہودیانوں شیطانانوں مشہور کرو جو سلیمان علیہ السلام پا آخری عمر کے مرتد شہر ہیں آخری عمر کے دا بوتان عبادت کاؤ دائر پار عبادت گاہوں نے جو کرو دا خبرہ لی پا تورات محرفہ کی فیولسم فصل سفر الملوک کی لکل درم باب کی سفر الملوک اور درم باب یولسم فصل کی رسو کتابیان فراز سو عاقلان عقیدہ افتراؤلی دا ندیوی رسو بیا خلق دائے یرا سو کو زمون پری کتابوں کی مقدس کتابوں نے بعض خلق پری کے 10 کرے رضان نے خبریں پکی داخل کری دا سر اقرار شده دے دیہود نصارا اقرار دے زمون کو کتابوں کی 10 شعر ذریعہ حرمت باقی دینے بعد وہ سب پورا خبرہ مشہور دا پری امت کے دا جادوگروں دا تائزونوں دا گنڈوں وغیرہ دری کتابوں نے چاپشکی کر کی صفانہ وغیرہ کی خرسی دیر الفاظ شرکیہ کفریہ محملہ بکیلی کری ابرے فنم سری کری نقش سلیمانی کتاب نقش سلیمانی اور سرشتہ ہوئی آغاز سے سلیمان علیہ السلام داومتم نماف کی دائے سیرون جادوگر آغاز سے سلیمان علیہ السلام سے دین نسبت کی دائے یہودیت شروع ہے تب جواب دلتا شورو زجر وَاتَّبَعُوا تابعداری اکڑا تا ایک کتاب پر خودن کو ضمیر نمز الذین اوتوا الکتاب تراجع اور اتباع لفظ مشترک راضی بخیر کی مستعملی کی اور بشر کی مستعملی کی اکثر بخیر کی استعمالی ہے تو بشر کے استعمال دسے اتباع اکڑا داسی سے رسل بشیطانانو تتلو یار تلاوت نرے لستل یاد تل و نرے تل و من تابداری کول شیطانانو تابداری کول رائے مفردات تراغب لکھی
تتلو سلہ کی درست عدار آغلے دا دلال کی چی تتلو بمانے تکذب ہو دے تفتری درو جوکلو شیطانانوں پا بادشاہ سلیمان علیہ السلام باندے چدا پسیر چلی پر ایک تتلو مانے چراول پتہ مانا بانی شیاطین امراض صرف انسانی شیطانان ذکر درس و تدریس و تعلیم انسانان تو انسانان کی گا آنکھ شیاطین انسیو جنی دوار تو شاملی نو تتلو بیا غامانا و تابداری کول اب آمانا دا ابن کثیر ہم پر روایت دعوفی سر لکلی کہ دمات تتون مراد دی آلات دا ٹنگ ٹکور لوے ارا سیدونا چیز اللہ دا ذکر نصر منکی اور دارنگ پائے کی سیرم داخل اما تتو یہ ٹول شامل کر دا غزلو دا ٹپو کتابونا دا ٹنگ ٹکور دا ٹم توپ کتابونا دا کلے لسو لا ملک سلیمان تردو چی پمانت دا دروغ جوڑو لشی نو علا پخپل مانا دے یا منگو علا ملک سلیمان علا وقت ملک سلیمان علا عہد ملک سلیمان پر زمانت بادشاہ سلیمان علیہ السلام کی علا تپمان رفی بانشو دریم دار اور طبی و اعلیٰ پماندہ مقابلے مرادی اعلیٰ مانا مقابلہ بادشاہ سلیمان علیہ السلام کی دیلستو چیز بادشاہی ختم شی جادی دے پا رکھا ہو دی ابن کثیر پرواد داسن بصری سراوڑی سے ابتدائے زمانے نہ محکم موجود ہو بولے مصر کی چلے ذکر بلکہ صالح علیہ السلام پر زمانے کے موجود ہو تو شعیب علیہ السلام پر زمانے کے موجود ہو سورۃ شعراء کی دلیل ہے یہ صدری بندو سورہ شعراء اصل پنجاتیا صالح علیہ السلام تے پتہ جادو شعر ہے شعیب علیہ السلام تے پتا جادو شعر ہے ڈاڑی زور علم دے اس تصریف دا فی الجواب کفر نو کرے سلیمان علیہ السلام تو سلیمان علیہ السلام تزکیہ بیانی صفائی خود ٹولو کفریاتوں نے بیانے اور خاص کر سیر امبا کی داخل سے دل تعداد سے نہیں وما سحر سلیمان کفرائے ہوئے یو خود دلیل بلی دادی چکم سحر کو بین ہی کفر دویمدان مخی تیر شوی چھ سحر نالاوہ نور کفریاتم دی نسبت کرے سلیمان علیہ السلام تا قرآن عام منوکلا حس کفر سلیمان نے کرے لیکن شیطانان ان کو فرقا ہو شیاطین انسی جنی بھی بڑا وقت کی کفر کا سنگا کفر کو خودے خلق تجادو زمین دے شیاطین تراجے ادیت جملہ حالیہ ہوئی یا لیکن شیاطین کفرو یو خبر یعلمون الناس بہم خبر چونکہ اس ذکر کا سحر اور نفی اکرد آئے سلیمان علیہ السلام نے یعلمون الناس ساتھ تکڑا چی خلق و تاثیر خودن کو کفر دے کر جو جماعت ہے وہ مختصر رسالہ بیانی کر اور باب دا سحر کے پائے کہ اسو مباحث دی ہے تفصیلاً میں انشاءاللہ گو رہے اول باس پماند سحر کے لغتاً اور فن
دویم اقسام د سیر وی، دریم احکام د سیر دی، سلورم حقیقت د سیر و تاثیر دایشتاو کن. اول باسدار چی سین حیرے قرآن کریم کے درش پیتے کرتشتا ہے مختلف وجوہ. سین حیرے کلر عزی پمانا دا اڑولو دا حق، سورت مومنون نہاتیا تسحرون ولی حق نہ اڑے. دارنگی سین حیرے سحر دا جادو پمانا باندے دا موسیٰ علیہ السلام پا واقعے کے ذکر دے، نہ دیرش کرتا ذکر دے. دریم چیزے دا جادو پمانا ذکر دے، افتراء منکرین دا طرف نہ قرآن باندے، منکرین میں دا قرآن سیر دے، دیالس کرتا دا ذکر دے. سلام دارے چی منکرین پا مخکنو رسولان باندے تہمت دا سیر لگو لو. دام صورت شعراء کی لگا دو زائم مخیر تماویل اور صورت زاریات کی ذری 500 آیات کے مخکنوان بیاو تیجاد لگرے. سن خیرے ومانند پیشمنی مرازی سحر کی ہوتا ہی سحر اور سحوریہ اور سحور. قرآن سورت آل عمران کے اشترے والسعاد کے المستغفرین بالاسحار نور آیتون گمنا سشتا. شپگم سیر پمان دروغ راضی نفس دروغ ہے سورہ ہود و آیات کی برائش. قرطبی ذری نہ ہمانی لکلی ٹولے اوی سیر دوکے تم ہوئی اوی سحرن سحرن تریخی دے انسان تو تریخے دنا تریخے دے اور پائے مانا بانے مسحور راغلے قرآن کی تو مسحور استا تریخے دے تو خوراکو نہ کہ. دریم سیر پٹوالی تو ہوئی، سلورم سیر اڑول تو ہوئی، پینزم مائل کول. شپگم سو طریقہ یا کلام باریک باریک کلام، ان من الکلام لسحر. دارنگ سیر ہوئی درو خیست کول ہوتا. دارنگ پا خیالاتو کی تبدیلی پیدا کول، خیال بدل کی رسڑی یخیل الیہ من سحر. دارنگ وہ سیر ہوئی لکی مرائی او طرف تا. دارنگ غذاتم ہوئی لکی وقت پیشمنی ہمک کے بیان سے ناردیر سے معنی قرآن و سنت کی چلی. سین خیرے دویم باز کے اقسام نصیر دی باپ کی دعا تفسیر شاہ عبدالعزیز تفسیر فتح العزیز ابن کثیر تفسیر دیر اقسام نقل کری. یو سیر دا کشدانینو دا کندانینو و زمانہ دا ابراہیم علیہ السلام کی چپائی کی ودی دستور سر مخاطبہ کولا آغی تا سحر بابیلی وی اویلی شیج دا حاروت ماروت نا آغی وی دام ازدہ کردے. ودی باپ کی امام راضی کلچ کلک منطقیو کنا پا دین نا پیدا اگر کتاب لکلو کتاب السر المکتوم فی مخاطبت الشمس والنجوم چلونے خوریو دے خرچ جا کتاب رک شو کنی دیر خلق بے گمراہ کرو. زکاہ زمانہ کے بعد علماء امام راضی تا کافر ویلو دے کتاب دواجے. اب بعض ویلی چی امام راضی دے تو وہ اس طرح دایو قسم سیر دے مخاطبت النجوم سحر دا کشدائنینو کلدائنینو. دویم قسم سحر دے دا اصحاب الاوہام والنفوس القویہ دے دا سحر دا تعلیق الوہم ویلی کی. ابن کثیر دے تقسیم کرے بے ادوا قسم ہوتا. اول احوال دا نفوسو دا کراماتو پا طریقہ آغا سحر نہ دے بیان.
کرامات ښکارشي چې بس انسانان ځان تراواړي الله او تراواړي اصل کې بل احوال دي د مفسدانو لکه د دجال او داسې کسانو چې د شریعت د مخالفت کوي ای ناشنا کارونه ته صادری خلق او تمایل کیه دي ته استدراج دي نظرین نے سحر و تعلیق الوهم دریم قسم دے استعانت بالجنات پیران سر استعانت حاصل ہے دیدہ پانا لگا اعمال دیاغی جوکڑی لگا اعمال دارنگے سدمون الفاظ اور سسیدون لوگی کول وہ کیشی بارشی لوگے اوشی دیتے ہوئے لکھی عمل تسخیر سحر العزائم عمل التسخیر سحر العزائم اور جنات کے بارے مومنانی بارے پاکی کافرانی ایمان والا جنات کی اکثر کارون کی مدد کی اور کافران پر ناکار کارون کی والا مدد کی گا سلورم سحر تخیلات سحر نظر بندی ہوتا ہے مفسرین لکھا سحر د فرعون پر زمانے کے اغتا سحر ہو قرآن کی یخیل الیہ من سحر من تصام خیال د موسیٰ علیہ السلام میں بدل کر رسیوے کو رد تخکار دے بسترگوں کی ماران نظر بندی ہوتا ہے سائر و علاج کے بیوشی ہونی تھی تو ادوش مارا کن یو تن مارتی دوش مارا دری دانی دا انگور ویخا چدا سیکڑی دے وہ تو اوش مارا نا پینزشی ہوئی پخپلے ویدا آخ دری دی اوپر یہ نظر کی منہ سے چلو کو بس دا تاتریا پینزخ کائے دی دا اقسام دا سیر کی دے پا موسیٰ علیہ السلام دا شعر ہے زمود نبی سیر و مسل کی دے طریقہ پینزم قسم سیر استعمال لے دا پٹو آلاتو بعضوی دا سیر دا سائرانو دا فرعون خپل رسیم ساگانی دا آلاتو دائے گن پنور کے چولی ویو پائے بانے پارے چولی و خلق دا پتنو نا آفو دیدب سحر الآلات ورطا سآلاتی اگر چولی تبے پوئے گنا نا آفوزی گی سپالات بانے اوشے تک سرکڑی کھلے کی واشی خلق ہوئی سروٹ کر اور کھلے تاش کھلے سروٹ کا نہیں ہے بلشی شپگم سحر میرئی دے اگر استعمال دباز دواگانوں پر خوراکوں مشروباتوں کے دیسر عوام تدوکے اور کئی آئے لکی بارے منتریان خلق پزان پوری اور قسم دوائیوں مگی پلاس پوری امگی تا تخکاری نان اور تلاس کی اور ادا سے پلاس کی نہیں ہوئے گورا ہوئی ملنگ دخا کوری نسیز دس دوائی پر علاق پوری مگری وہ قسم سے ہے تعلیق القلوب دے بعض انسانان دعوی کئی جمون دے اسم اعظم پر طریقہ دا تصویر جنات پر واسطہ یہ انسان قمقل کو نپزان پورے بل پورے والا ضرون خلق کا دا انسان نبی رکی رو براشی یا غصر محبت عقیدت پیداشی کہ فقہ کی تنبلہ ہوئی تنبلہ یہ تنبلہ تعویز خضب خاون مانے گولی شیو کنا دا باس سے فرضہ کی خاون دان تراوڑ اتم قسم سے جادو کولی پچغلے کولو سنگ راسی و باری کا خبر بجوڑا کی دا دو مومنان پمنس کی جدائی راوری بے سیر بان اخبار طالبان خکوئی تا سیدھا سیوارا خبری لرنگوں پکی ورکی کن دام جادوگر دی دو تنہ جدا کئی نہم قسم جادو دے دلاس و صفائی لا سردان شرکی پر تعجب کی خلق اچھئی آیت سحر شعبدہ بازی ہوئی شعبدہ بازی
ابن کثیر ہوئی دیکھ رہا بعض اقسام پر سیر کے لغتن سیر دے اصل کی ہم تکمیل دا اقسام دا بارش مارے لی شاہ عبدالعزیز ہوئی دا یہودیان سیر اکثر و استعانت بالارواح شیطانیہ شیطانی نمونہ اغسط الارواح کلمات محملہ بھائی بھائی جادو کا ہوگا احکام دسے اور مارے کلی کلی بڑی کے اختلاف دے بعض کفر اور شرک ہوتے ہوئی بعض نفس حرام ہوتا ہوئی بعض صورت تفصیل بکی پکار دے جو حکم پٹولہ نہ کی اول قسم سیر بابلی خالص کفر اور شرک کو سکبائے کی عقیدت علم دا ارواح ہو اور دار کی عقیدت قدرت تامہ اور علم غیب غیر اللہ ساتھی کا در مائی کلمات شرکیہ ہوئی کل چستور تا خطاب کی لگا سپگمہ تا خطاب کی سپگمہ تا خطاب کی ایوہ الملک الکریم والسید الرحیم ومرسل الرحمت ومنزل النعمت سپگمہ صدا ہوئی رحمتون ترا لے گئے نعمتون تنازل ہے کل عقوارد یا استور دے اغیط مخاطبہ کی ورطری کل ما حصلنی من الخیر فهو منکا وکل ما ينتفع من الشر منی فهو منکا دار خیر ورکون کے دار شر دفکون کے تے خالص شرکیات بھی کر دویم قسم شو پائے کہ مقصد کل جائزی صحیح احلاق دا ظالمان و کافرانی بیا مباح دے اور غیر شریع لکا خزا خان دے اور بلن جدا کی سب بے گناہ ہلاکی ندا حرام دے درہم قسم سیرم سری کفر دے سلورم قسم مکم دارے چدا قسم پا مقابلہ دا معجزہ کی لکا سیر دا فرعونیان پا مقابلہ موسیٰ علیہ السلام کو ندا کفر دے یا پا مقابلہ دا اولیاء اللہ کی یہی لدوکی ورگئی پینزم قسم کفر اور حرام کو نہ دے مگر کلشی غرض فاسد پکی نبیان نہ روائی شپگم قسموں پر غرض فاسد ابانے بنا دے دوکی ورکی اللہ لائب کی حرام دے وم قسم شکل ارواح دا شیطانان و رابری دائی پنبانی نظرون کی قربانے پیش گئی غالباً خبیث کارونم پکی گئی باری ددینہ استعمال کی دوڑو بولو دس شاید پلی دی خان واڑا بولس کی یا بائی والی نکل گئی بائی پکشتا اسو مات چالی لکھا ناشتان ووردا اور کتاب کی مدائی لکل چن نطفت زنا راوالی اور پائے بانی تعویز لکھی دیر پارے چھ تسخیر یا تفریق پیدائش دو کافر خواہ کافر دعائنے کفر و شرک دیں اتب قسم جو غلیش ہوئی چی دشمنی خلق پیدا کی دے تو گناہ کبیر ہوئی نام قسم استعانت بالارواح الفاظ محملہ پایا عقیدہ گڑوڑ کول استعانت بالارواح و کفر و شرک دے الفاظ محملہ چوی دا گناہ دے پدے کے جس کم شے کفر اقسام کفر دی دائی زکول خو کفر دے بل اتفاق اور تعلیم داغے کپڑے مقصد بانی سے کفر اشاعت تشی نظام کفر دے بس زیادہ خودل تعلیمی پر طریقہ حاروت معروفی لگر سراری کہ خلق فرق کو بھیجنی بیا جواز دے سلام باز پڑے کرے سے سیر حقیقت و تاثیر اشتاو کا حقیقت و مراسی ماہیت دین انکار ہونے شکے دے جمہور عالم ہوئی سیر ستوئی امر خارق للعذب کارکی دا شریر و خلقونا خاص عمل نسرا دے تعریف دے ناشنا کاری ناکار خلق کی کئی پہ خاص اعمال سرے گئی اگر حقیقت دا مرادی وجود حقیقی پدے کے اختلاف ماہیت نہ حصول کے انکار نہ کئی وجود دا سیر شتاو کنا
معتزلہ نہ مانی، اس ډیر منکرین حدیث دای نہ مانی. ایو صرف تخیل او وهمی چیز ده، حقیقی وجود نہ لري. دلیل ایلا پیش کی چې موسی علیہ السلام په باره کې یو خیل راغله، په نبی صلی الله علیه وسلم چې کوم يهودي سیر کړو، حدیث د بخاری کی پائے کی یو خیل راغله تخیل. اهل سنت وی چې دغه سیر دغه دا سیر اقسام کې شمار نه کړه، خو تخیل په بدل کړه په نبی باندې نور تاثیر نشي کولای. کني سیر خدا دې داغه آثار په قران کې پیش کړي، یفرقون بین المرء والزوج ما هم بزارین بی من احد الا باذن الله ما يضرهم ولا ينفعهم. دا ټول تاثیرات نه دي، قران د سیر په باب کې پیش کړي. باندې دا حرام شی زنده تاثیر ولې کوي؟ دا عمر دنیا حرام والے چې دې ته حکم تشریعي وي او تاثیر چې دې ته امر تکوینی وي. دغه مخالفت ونشته. یو سره لړشي د چانه پیسې پړيږي، غلاو کې او پای باندې ځان نه ډوړې والی او خوري پرې ډوړې مړیږي او کنه مړیږي کنه حرام شي ګور اثر نه کوي. حرام دی ولې اثر کوي؟ حرام اثر نه کوي.